من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. اللہ پاک دی جنت ایمان والے ہو، اللہ پاک کولوں بھج بھج کے معافیاں منگ لو. اللہ نے تواڈے واسطے جنت تیار کیتی ہے جن دی چوڑائی آسماناں تے زمیناں دے برابر ہے. اللہ پاک فرماندے نے میں او جنت اپنے متقین بندیاں واسطے تیار کیتی ہے. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ. ایک وارا سارے درود پاک پڑھو پیار اور محبت دے نال جناب محمد. بار والے بھی پڑھ لو پیار اور محبت دے نال. الوداعی خطبہ جمعہ رمضان المبارک دا آخری خطبہ جمعہ. اللہ والے ہو، جس طرح عید دی مسلمانانو مومنانو خوشی ہو رہی ہے، ان دے نال نال ایمان والیاں دے دل پریشان بھی ہو رہے نے. پتہ نہیں اگلے سال ایک گھڑیاں نصیب ہون یا نہ ہون. ایک خطبہ الوداعی، الوداعی دا معنی ہوندا ہے جا رہے ہیں، الوداع ہو رہے ہیں. پتہ نہیں تہاڈی تے میری دوبارہ ملاقات اس رمضان نال ہونی ہے یا نہیں ہونی. جنہ روزے رکھے نے انہاں نوں پائی مبارک ہووے، جنہ نہیں رکھے آپ دی قسمت نو رون. اور جنہ روزے رکھ لینے انتظار کرو، 2 دن بعد مزدوری بھی ملنے والی ہے. اور مزدوری اللہ نے یہ دینی، اللہ کہیں گے 1 مہینہ میری منی رکھی ہو، میں مزدوری دے طور تے گناہ بھی معاف کر دیتے نے، جنت بھی الاٹ کر دیتی ہے. دعا کرو اللہ کریم ساڑھے کلو بڑی کمی ہو گئی، رمضان دی صحیح مہمان نوازی نہیں ہو سکی. اللہ کریم سانو معاف کر دے. توجہ نال دھیان نال اللہ اندر رسول دی گل سننی، بیدار ہو کے بیٹھیا کرو، ہوشیار ہو کے بیٹھیا کرو. تو انو پتہ نہیں کہ پورے ہفتے دے گناہ معاف ہوندے نے. بیدار ہو کے بیٹھ جاؤ. اللہ کو اسی انشاءاللہ جنت لین آیا کہو انشاءاللہ. ہر بندہ ہی اے تسی ایتھے جمعہ پڑھن آئے ہو،
شدت دی گرمی باہر نہیں بیٹھیا جا رہا سی اینی لو پین ڈئی اے روزے رکھے نے نمازاں پڑھنے کیوں پڑھنے اس واسطے کہ اللہ جہنم کو بچا لے اللہ جنت دا حقدار بنا دے کہہ دے آمین پچھلے جمعے میں تو آڈے سامنے جہنم دا نقشہ جہنم دی دہشت اون دے حوالے نال کچھ بیان کیتا سی آج میرا دل کر دے اللہ پاک دی جنت جن دی خاطر اسی رو دے رکھن ڈائیں کیونکہ مومن لالچی ہوندہ ہے قرآن بھی آندہ تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا و طمعا میرے بندے میرے کولوں ڈر کے بھی نمازاں پڑھ دینے تے جنت دے لالچ بھی نمازاں پڑھ دینے اور دعا کرو اللہ جے تو آڈی کلم نے سانو جہنمی لکھے ہے تے کٹ کے جنتی بنا تھی قرآن آندہ وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ اللہ پاک فرمان دینے ایمان والے ہو میرے کلوں معافیاں مانگ لو جڑے پاپ ہو گئے میرے دربار چے آ جاؤ آکے معافیاں مانگ لو میں اللہ توانو جنت تو دیاں گا جندی چوڑائی آسمانہ دے زمینہ دے برابر دعا کریا کر مالکا ادھروں اکھاں بند کریے اللہ جی اکھاں کھولیے تے جنت الفردوس چے بیٹھے ہوئیے معاملہ بڑا اکھائے جے اللہ پاک پوچھن لگ پہ اللہ پاک معاملہ بڑا اکھائے جنہ دا قیامت آلے دینے حساب شروع ہو گیا نا معاملہ بڑا ہی اوکھے جنہ دا قیامت آلے دینے اللہ پاک نے حساب شروع کر دیتا نا معاملہ بڑا ہی اوکھا ہو جائے گا نا دعا کریا کر اللہ پاک پوچھے نا کی کر کے آئے جے ادھروں اکھاں باندھون اکھاں کھولیے تے اللہ تو آڈی جنت چے بیٹھے ہوئے سن لو تے آندے نال او کیڑی جنت دے جڑی جنت دے اندر مقدرہ والیاں نصیباں والیاں جانے جڑی جنت اندر نصیباں والے داخل ہونگے دعا کرو اللہ ساڑھا بھی ہونا چاہینا شامل فرما دیں میں آجی حدیث پاک اندر پڑھے ہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک پڑھیں جنت دانا سن کے درود پاک پڑھیں سرکار دانا سن کے خوشی نالی درود پاک پڑھ جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے اللہ پاک جیسے ٹائم جنتیانوں اللہ جنت دیں گے انسان دے اے سارے چہرے تے وال نہیں ہونگے داڑھی نہیں ہوئے گی جسم تے کسے حصے تے بھی وال نہیں ہونگے سر دے والا تو سوا اللہ پاک خوب صورت بنا کے جنتی نو جنت اندر لے کے جان گے اگلا جملہ بھی دس دے آم قلب کے سبحان اللہ کہہ دیویں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے جنتی نواب جنت جان لگن گے اللہ پاک جنتیاں دی آنکھاں وچ اللہ پاک سرما پہ ہی پا دیں گے جنتیاں دیاں آنکھاں وچ اللہ پاک سرما پا دیں گے اللہ پاک
اے جنتی نوابانو اللہ سرما آپ پا دین گے ایتھے تے سرما پانا پہندہ ہے نا سرما پایا کریں رات سون لگیاں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم رات سون لگیاں سرما پاندے سن سرما پانا میرے پاک محمد دی سنت سرما پایا کرو رات سون لگیاں اللہ پاک جنتیاں اللہ سرما پہنا دیں گے اگلی گل بھی سن لیتے آنال اللہ دے پاک پیغمبر جناب محمد سارے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے اللہ پاک قیامت تالے دینے 7 لاکھ بندہ سارے بولو یاد کر لو تے سارے دل وچی کہہ لینا ہے جنوں جذبہ ہوئے اچھی بھی کہہ سکتا ہے ہون میں سرکار دی جڑی حدیث سنان لگا ہر بندے نے دل جے خواہش کرنی اللہ سانو بھی ہونا جے شامل فرما لوے پھر آمین کہتا ہے یار تسی نو ہر جمعے میں نو یمیں پریشان کرتا ہے ڈبا سب اتیاگ پھر میں لانا ہر جمعے تسی کدی اونو چھیڑتے ہو اللہ دی قسمیں لوگ ترسدے نے اینا مجمع بیتے تھی پروائی کوئی تو انو کسے میں ہر جمعے بس یہ مصیبت دے رہے دی اونو تارو چھیڑو اور چھیڑنا ہے چھیڑو کٹھے چھیڑو پھر بات کیوں بڑھا رہا اللہ دے پاک پیغمبر جناب محمد سارے درود پاک پڑھو بار والے بھی پڑھو محبت دے پیار نال پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم شام کوٹیا درود پاک پڑھتا جانا رحمت دا نزول ہو جائے گا اللہ دے پاک پیغمبر دوواں جہانہ دے سردار فرمان دینے قیامت تالے دن اللہ پاک 7 لاکھ بندے نو اللہ پاک 7 لاکھ بندہ آئی دنیا تے جویں یار جویں پرا دوست بیلی اپنے پرا دے بانج باں پا کے ٹر دیں آپ فرمان دینے 7 لاکھ بندہ آپ فرمان دینے میں بیکھ رہا ہوں گا اللہ میری امت دائیں میں ہاسدہ جنت داخل کر دے گا 7 لاکھ بندہ ہوئے گا ان دعا کر دے اللہ سونیا ساڑھا نامی ہونا جی شامل فرما لیں اللہ سونیا 7 لاکھ اندر ساڑھا وینا شامل فرما لیں آپ فرما دینے قیامت تالے دینے اللہ پاک نے میری امت دا 70,000 بندہ اللہ نے بغیر حساب دے جنت داخل کر دینا ہے اللہ
اللہ پاک فرماندے نے سونیا میں تونوں انعام دین لگا ہاں میں 70,000 بندہ اج پوچھنا بھی کوئی نہیں دنیا تے کی کر کے آیا تے کی نہیں آپ سرکار چپ کر گئے نے آپ فرماندے نے اللہ سونیا ایڈی وڈی امت صرف 70,000 بندہ اللہ پاک فرماندے نے سونیا پریشان نہیں ہونا محبوبہ 70 نو 70 نال ضرب دے لو 4 ارب تے 90 کروڑ اللہ دے 90 کروڑ بندہ میں تیری امت دا بغیر حساب دی جنت لے جانا ہے دعا کریں اللہ پاک سانو بھی ہونا چاہیے شامل فرما لیں اللہ دے پاک پیغمبر جناب محمد ایک بار سارے درود پاک پڑھو جناب محمد اوہ سونے آؤ جنت جندے اللہ پاک نے جندی تعمیر نبی پاک دا فرمانے اللہ پاک نے ایک کٹ سونے دی لگا دیتی اللہ پاک نے ایک کٹ اللہ نے چاندی دی لگا دیتی ہے نا اللہ پاک نے اس جنت دے اندر او جڑا گارا لایا ہے اللہ پاک نے او کستوری دا لا چھڑے ہیں اللہ پاک نے جنت دے اندر او جڑی بجری پائی ہے اللہ نے بجری پا کے جنت دے فرش لائے نہیں حدیث پاک اندر لکھے ہے اللہ نے اس بجری دی تھانتے اللہ سرخ رنگ دے یاقوت اللہ سرخ رنگ دے موتی پا چھڑے نہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے اللہ پاک نے اے بجری سرخ رنگ دے موتی اے ناؤتے اللہ پاک نے آج میں مستری گارا سیمنٹ اوتے پاک فرش پاندے نے آپ فرماندے نے اللہ پاک نے او جنت دے اندر او گارے دی تھان تے اللہ نے زعفران پا چھڑے او سونے کیڑی جنت اللہ دی قسم کیڑی جنت او جندی ہزاراں میرتوں ایندیاں خوشبوواں لگ پین گیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان اللہ پاک نے او جنت دے اندر نہراں بنا چھڑیاں ہون گیاں اینا نہراں وچ آ فرمان دے آ تسی عموماً ویکھے اے شہراں دے اندر لوگاں نے تلاؤ بنا کے اون دی خوبصورتی واسطے ایویں بناوٹی پرندے ایویں سیمنٹ تے لیلن دے پرندے اے پانی چ رکھے ہوئے نے تاکہ خوبصورتی ود جائے آ فرمان دے نے اللہ پاک نے اے جنت دیاں نہراں وچ اللہ نے پرندے چھڈے ہوئے نے بڑے خوبصورت نے آپ فرمان دے نے او پرندے ایڈے ایڈے وڈے نے اے جڈیاں جڈیاں اونٹھاں دیاں گردناں ہوندیاں نے حضرت عمر فاروق ایک وارا کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ ایک کول بیٹھے سننا کہن لگے سونے او جانور او پرندے کڈے سونے لگ دے ہون گے آپ فرمان دے نے میرا یار عمر جے پرندے سونے نے تے جنت جان والے اللہ نے اس تو بھی کڈے سونے بنا دیتے ہوں گے جے پرندے سونے نے اللہ پاک اللہ نے کڈے سونے بنا دیتے ہوں گے جنت جان والے اوہ شام کوٹیاں تاسدیاں کڑی جنت اللہ پاک نے او جنت اندر درخت بنا چھڑے نے سونے اے درخت اللہ پاک نے جنت بنائے نے آپ فرمان دے نے او جنت اندر درختاں دے جرے تنے ہون گے اینا دے تنے اللہ پاک نے سونے دے بنا دیتے ہیں اینا دے تنے سونے دے بنا دیتے نے اللہ پاک نے آپ فرمان دے نے ایڈے ایڈے وڈے درخت نے 100 سال گھوڑا پجایا جائے نا اندی ایک ٹہنی ایک شاخ تامی ختم نہیں ہو سکتی نا اللہ نے مومنہ واسطے جنت بنا چھڑی ایک صحابیاں دے سونے مینوں گھوڑے تے بہن دا بڑا شونک مینوں گھوڑے تے بہن دا شونک
شوق اوے صحابہ نو گھوڑیاں دا فکر تے کئیاں بندیاں نو حقیاں دا فکر پتہ نہیں جنت ہوگا لبے یا نہ لبے اوے صحابہ نو گھوڑیاں دا چائے گھوڑیاں دا شوق اوے اللہ دی قسم صحابہ دے گھوڑے اللہ دی قسم صحابہ دے گھوڑے اوے صحابہ نے ایویں نہیں گھوڑیاں دا سوال کیتا قرآن آندا ہے والا عادیاتی ذبحا فالموریاتی قدحا اللہ پاک فرماندے نے سونے اے تیرے صحابہ تیرے یار اے مینوں ایڈے چنگے لگ دینے محبوبا اے جنہ گھوڑیاں تے بہ کے انج کر کے گھوڑے نو اڈی مار کے اے تلوار پھڑ کے تے زرا پہن کے ایں گھوڑے نو اڈی مار دینے انہاں دا گھوڑا یکدم انج کر کے جمپ لے کے اٹھدا اے نا اللہ پاک فرماندے نے او جوش نال او جذبے نال گھوڑا کھور مار کے آئیں اٹھتا ہے ان دے پیران تھلوں مٹی نکل دیئے سونیا مینوں اس مٹی دی بھی قسم مینوں اس مٹی دی قسم اوے صحابہ نو گھوڑیاں دا شوق ہے نا ایک صحابیاں دا سونیا اللہ جنت دینی کیا جنت جے گھوڑے بھی ہون گے آپ فرمان لگے ہاں ہاں جنت اندر گھوڑے ہون گے آپ فرمان دینے اللہ انہاں گھوڑیاں نو پار لا دے گا میرے یار جنتی انہاں گھوڑیاں تے بے کے اے جنتیاں سیران کرن لگ پین گے ایک صحابیاں دے سونیاں کیا جنت چے اونٹ بھی ہون گے کہ نہیں ہون گے کیا جنت چے اونٹ ہون گے کہ نہیں ہون گے آپ فرمان لگے میرے نبی علیہ السلام نے ایتھے آکے خاموشی اختیار کر لیں آپ فرمان دینے ہاں ہاں میرے صحابی تھوڑی دیر تو بعد آپ فرمان دینے ہاں ہاں میرے صحابی انسان دل اندر جیڑی بھی خواہش کرے گا میرا اللہ جنتی دی ہر خواہشی پوری فرما دے گا جیڑی بھی جنتی خواہش کرے گا نا اللہ پاک اے جنتی دی ہر خواہشی پوری فرما دیں گے مدینہ شہر اللہ جنہیں آئے نے مدینہ وخا دیں آپ سرکار دے سامنے ایک یہودی آگے کھڑا ہو گیا نا اے سامنے آگے آندہ محمد پھر درود پاؤ پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم آندہ اے ابو القاسم یہودیاں دیاں پہلو لے گئی میں شرارتاں سن آندہ اے ابو القاسم جڑی جنت دائے ننو لارا دیتی جانائے اپنے صحابہ نو جڑی جنت دا دسن ڈے جے کیا اس جنت اندر ایمی ہاتھ موں جی میں اے دنیا تے لوگی پھال کھا رہا ہے کھانے کھا رہا ہے کیا ایمی لذتاں ایمی انسان جنت جی میں ایمی کھانے کھائے گا کہ نہیں آپ فرمان دینے اوے یہودی سوال کر دیتا ہی میں دس دینا وہاں جیڑی اللہ پاک نے مومن علی جنت بنا چھڑیے آپ فرمان دینے اللہ پاک اوے بابے او سن لو تیان دے نال آپ فرمان دینے اللہ ایک جنتی بندے ویچ 100 بندے دی طاقت پا چھڑے گا 100 بندے دی طاقت ایک بندے چے آ جائے گی آپ فرمان دینے اللہ پاک ہر چیز دیاں اجازتاں دے چھڑن گے اللہ پاک ہر دل دی خواہش پوری کرن دی اللہ اجازتاں دے چھڑن گے گالتاں سمجھی گئے ہونا 100 بندے دی طاقت اللہ جنتی نو دے دے گا اے جنتی نواب اللہ دے پاک پیغمبر دا فرمانے
اپنیاں بیویاں نال اے ملاوی جنت اندر کیتے جان گے اللہ پاک 100 بندے دی طاقت اللہ ایک جنتی نواب چے پا دین گے ترغیب اندر لکھے ہیں او یہودی آندہ ہے ابو القاسم اے کھانا کھان گے جنتی پانی پین گے او کدھر جائے گا آپ فرمان دینے جنتی نواب ایک کھانا کھان گے پانی پین گے آپ فرمان دینے اللہ پاک اے پخانے پیشاب دی حاجت اللہ جنت ختم فرما دیں گے آئیں جنتی نو ایک ڈکار آئے گا اللہ سارا کوچی ہضم فرما دیں گے اوے کیڑی جنت ایک صحابی آندہ قسم اللہ دی کئیاں پینڈوں نے سانو بڑا سانو چنگا کئیاں پینڈوں نے سانو بڑا دین سمجھا دیتے کئیاں دیہاتاں دے لوگاں لین والے دیہات دے لوگاں رہن والے اے سانو بڑیاں گلاں سمجھا دیتیاں نے ساتھیاں دے او کیویں سمجھائیاں نے آندہ اسی بیٹھے ہوئے مسجد نبوی دے اندر اللہ دے پاک پیغمبر جناب محمد ایک وارا سارے کہہ دیوں صلی اللہ علیہ وسلم آکے پینڈو بندہ دیہاتی بندہ آکے سونے نبی کلوں سوال کر دیں آندھے سونے میں نو پتہ لگ گئے اللہ پاک نے میں نو پتہ لگ گئے اللہ پاک نے جنت دے اندر ایک تکلیف دین والا بھی درخت بنا چھڑے اللہ پاک نے جنت دے اندر ایک تکلیف دین والا بھی درخت بنا چھڑے آپ مسکرا پہنے آپ فرمان لگے او کمرے تینوں کنے آکھے تکلیف دین والا آندہ سونے میں مسئلہ سنے میں قرآن میں پڑھے اللہ آندہ میں جنت اندر بیریاں دے درخت اللہ چھڑے اور ساڑھے کار دے گولم محبوبہ ایک بیری لگی جدوں لانگنے اسی تے کپڑے پاڑ بہنے اسی جدوں لانگنے کنڈی مرا بہنے میں جدوں بیر توڑنا ہاتھ میرے خونو خونی ہو جاندے نہیں لہذا ایتاں تکلیف دین والا درخت اللہ جنت بھی لا چھڑے آئے نا اے ہے تے پینڈو ہے نا انہیں سوال کر دیتا نا آپ سرکار مسکران لگ پہنے ادھروں آسمان تو قرآن میں آگیا نا اللہ پاک فرمان دینے فی ظل ممدود اللہ پاک فرمان دینے زونے انہوں کہہ دے پریشانی ہونا میں ایسیاں بیریاں بنا چھڑیاں نے جنہاں دے نال کنڈی کوئی نہیں ایسیاں بیریاں بنا چھڑیاں نے جنہاں دے نال کنڈی کوئی نہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے توجہ کر لو او جڑی جنت جانا آئیں دی خوبصورتی سن لو دھیان نال آپ فرماندے نے اللہ نے جنت محل بنا چھڑے نے آپ فرماندے نے ایسے کمرے بنا دیتے نے اللہ پاک اے اندروں انج کر کے ویکھئے تے باہر نظر آندہ باہروں ویکھئے تے اندر نظر آئی جاندہ ایسی جنت آپ ایک صحابی آندہ سونے ایڈے سونے جو کمرے دسن ڈے جے اونا کمرے آنجے جانا گنائیں اونا کمرے اندر رہنا گنائیں آپ فرمان دینے مدینے والے ہو میری امت والے ہو میں دسی جانا جنہیں سلام نوام کی تالا اونا کمرے آنجے داخل فرما دیں جنہیں سلام نوام کی تالا السلام علیکم آکھیا جنہیں السلام علیکم اے زیادہ آکھیا اللہ پاک اونا کمرے آنجے داخل فرما دیں گے نال نبی پاک فرمان لگے میرے امت والے ہو سن لو جے چاندے ہو اللہ اونا کمرے آنجے داخل کر دیں میں آجی حدیث پاک جے پڑھن دیا سی آپ فرمان دینے بھوکیانوں کھانا کھلایا کرو بھوکیانوں
کھانا کھلایا کرو لب لب کے بھوکیاں نو کھانا کھلایا کر آج میں ترغیب دی حدیث پڑھ رہا سی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان جنہیں بھوکیاں نو کھانا کھلایا اللہ جان دے نا ثواب اوے بھوکیاں نو کھانا کھلانا نا ثواب نا ثواب آپ فرمان دے اللہ پاک او جنت دے ہونا کمریاں چی اینا لوگاں نو لے جان گے جنہ لب لب کے بھوکیاں نو کھانا کھلایا ہوئے گا اگے نبی پاک فرمان دے نے آپ فرمان دے نے میرے صحابیوں جے چاندے ہو اللہ انہاں کمریاں چے داخل کر دیں آپ فرمان دے نے تہجد دی نماز پڑھیا کرو اللہ جنہیں آئے نے سارے انہوں تہجد دی نماز پڑھن دی توفیق دے چھٹ اوے تسی سارے آمین کیوں نہیں آکھے آمین تاں وہ آمین کہہ دے ایک میرا یار بیٹھا ہے تہجد دے ٹائم ایک دن میں رات آ رہا سی رات شیر پڑھن دیا سی آجا مانگ لے جو کچھ جانا ہے اللہ دی قسم جوانی ویچ بندہ دی رات ویلے میں آکھے اللہ سمان تے کن راضی ہوندے ہونگے اوے تہجد دی نماز پڑھیا کریں آپ فرمان دینے اللہ پاک انہاں کمریاں چے داخل فرما دیں گے اگلی گل بھی سن لو دیان نال میں بخاری دی حدیث سنان لگا اور شام کوٹیا جنیاں بھی گلاں کر کے جام اے ممبر رسول تے ذمہ داری دے نال اللہ دی قسم ذمہ داری دے نال ہر ایک گل ذمہ داری نال کرن لگا اللہ دے پاک پیغمبر آنا بخاری دی حدیث سنا دیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد ایمیں نہیں نیندر سارے چھڑ کے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے اوے نبی علیہ السلام اپنے صحابہ نو گل سنان ڈینے آپ فرمان دینے میرے صحابیوں میرے تو پہلا ایک نبی نے اللہ کو سوال کر دیتا ایک نبی نے اللہ کو پوچھے اے نبی دانا کی موسیٰ علیہ السلام آندے نے اللہ سونے موسیٰ علیہ السلام نے سوال کیتا آندے نے اللہ سونے جڑی تواڈی جنت جن نے سب تو آخری جنت جانا ہے انہوں تسی کنی کو جنت دیں کیا بھی سوال بند ہے کہ پر نبیان دا ساڈا نہیں بنتا نبی جو چاند اللہ کو سوال کر سکتے سے اللہ نالے موسیٰ علیہ السلام رب نال پیاری بڑا اللہ جنہ قرآن چے تذکرہ تے نام اللہ نے اپنے پیغمبر موسیٰ علیہ السلام دا لے ہے نا کسی نبی دا نہیں لے انہا بار بار اللہ نے تذکرہ کیتے کہن لگے اللہ سونے عام تو آڈی جنت اندر جنہیں سب تو بات جانا ہے انہوں تو ساں جنت کنی کو دینی ہے اللہ پاک فرمان دینے میرے موسیٰ پیغمبر جنہیں سب تو بات اندر جانا ہے میں اینی جنت دینی ہے جڈی بڑی زمین ہے اس تو 10 گنا بھی زیادہ جنت دینی ہے 10 گنا زیادہ اے زمین تو جنت دینی ہے ہن تو انہوں پتا ہے نا کہ موسیٰ علیہ السلام پھر ایمی اللہ کو پیار نال گلاں کر لگ پیندے آندے اللہ سونے اللہ سونے میرے سونے اللہ جنوں اتاں جنت دینی ہوں وڈی جنت اونا نو کنی کو دینی ہوں اللہ آندے میرے موسیٰ پیغمبر نبی علیہ السلام فرمان دینے اللہ نے منوں دسیا محبوبا پریشان نہیں ہونا
تہاڈا امتی جنہیں سب تو بعد جنت جانا ہے میں 1000 جنتی نوکروں دے نال ٹور دینے 1000 جنتی غلام جنتی خادم 1000 جنہیں سب تو بعد اندر جنت جانا ہے اللہ نے ان دی خدمت واسطے 1000 جنتی غلمان اللہ نے تیار کرنا ہے جناب موسیٰ علیہ السلام کہن لگے اللہ زونے جنہاں نو تساں پہلیاں صفاں چے جنت دینی ہے پہلیاں صفاں وچ انہاں نو جنت کڈی کو دینی ہے اللہ پاک مسکرا پہ ہون گیا اپنے موسیٰ پیغمبر دیاں گلاں دے اللہ کہن لگے میرے موسیٰ پیغمبر آج جے سوال کاری لے آئی میرے بندیاں دی جنت دے بارے چے میں جنہاں نو پہلا جنت دینی ہے میں انہاں دیاں مہمان نوازیاں آپ کرنیاں جنہاں نو میں پہلے جنت دینی میں انہاں نو پانی بھی آپ پہلانا ہے انہاں نو ہر چیز انہاں دیاں خدمتاں آپ کرنیاں نے مہمان نوازیاں بھی آپ کرنیاں نے اور دعا کریا کر اللہ سانو بھی جنتی بنا دے آمین تا کہہ دے دلوں آمین کہہ دینا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اے جنتی اپنے تختاں تے بیٹھے ہیں اللہ پاک نو کہن گے اللہ سونے اسی دنیا تے رہندے ساں اللہ اسی بازاراں چے بھی جاندے ساں اللہ سونے اسی بازار چے جانا چاہنے ہیں اللہ پاک ایک جنت چے بھی جمعہ بازار اللہ دین گے حدیث پاک چے لکھے ہے اللہ جمعہ بازار اللہ دین گے اے جنتی نواب جمعہ بازار چے شاپنگ کرن لی جان گئیں اے چیزاں خریدن لی جان گئیں اے چیزاں لین لی جان گئیں اوے اتھے چیزاں کی لینی آنے اللہ دی جنت بہار آئی بہار آنے ویسے اللہ پاک اے میں جنتیاں دی سیر واسطے اللہ پاک جمعہ بازار لا دین گے نبی پاک فرمان دینے اے جنتی نواب اے شاپنگ کر کے بازار ویچ اے ٹور پھر کے واپس آن گے اینا دیاں کاروالیاں اینا دیاں بیویاں تے جنتیاں ہو رہا آپ فرمان دیاں نے اے جنتیاں نو کہن گیاں اوے سونیاں کڑے بیوٹی پارلر جے گیا سین جے پیشاں موڑ کے آئے تے نور زیادہ چمکن لگ پیا ہے کتھوں پھیرا مار کے آگئے ہیں جے دوبارہ آئے ہیں تے تیرا چہرہ پہلے نالوں میں زیادہ چمکن لگ پہ ہے نبی علیہ السلام فرمان دینے اوہ سونے آن شام گوٹیاں سن لیتے آن دے نال آپ فرمان دینے جنہ پہلے جنت جے جانا ہے نہ دے چہرے 14ویں رات دے جانوانگو چمک دے ہوں گے درجہ بدرجہ لوگ جنت جے جان گے جنہ اس تو بعد جانا ہے نہ دے چہرے آسمان دے ستاریاں دے وانگو چمک دے ہوں گے اللہ نبی علیہ السلام نے فرمایا نا جنت جو اللہ نے حوراں بنائیاں نے جنتی واسطے حوراں آپ فرمان دینے اے حوراں ایڈیاں اللہ نے خوبصورت بنا چھڑیاں نے آپ فرمان لگے پانی پین گیا تے بعد نظر آ رہے ہوئے اے جنتی نواب نا اینا والے ویکھی جائے گا حوراں والے اللہ انہوں ویکھے گا پیچھو ایک اور آئے گی مینوں بھی ویکھ میں بھی تیری بیوی ہیں ادھر ویکھن لگ پہ کدی انہوں ویندہ ہے کدی انہوں ویندہ ہے اللہ نے حوراں ایڈیاں سونیاں قرآن آندین حور مقصوراتن فی الخیام اور ڈبیاں چے موتیاں دی طرح ڈبیاں چے بندنے اللہ آندہ آج تک کسے بندے بشر نے آج تک انہاں نو ویکھیا بھی نہیں اللہ آندہ میں ایڈیاں پیاریاں بنا چھڑیاں نہیں اللہ جی کنہ واسطے اللہ آندہ عبد مومن بندے جنتیاں واسطے نبی علیہ السلام نے فرمایا جنتی جنت چلے جان گے کہو سبحان اللہ اللہ پاک جنتیاں والے مخاطب ہو جان گے
اللہ پاک فرمان گے میرے جنتی شہزادیوں کوئی کسر باقی رہ گئی ہے کہ نہیں، کوئی نعمت باقی رہ گئی ہے کہ نہیں؟ جنتی کہن گے اللہ سونیا سب کچھ مل گیا ہے جنت اندر۔ اللہ پاک فرمان گے ایک میں توانو نعمت ہور دین لگا وام۔ جنتی کہن گے یا اللہ کیڑیاں نعمتاں باقی رہ گئیاں؟ اللہ پاک حدیث پاک جو لکھے اللہ پاک اپنے چہرے تو نور دے پردے پیچھے ہٹا دیں گے۔ اللہ پاک اپنے چہرے تو اللہ پاک اے نور دے پردے پیچھے ہٹا دیں گے۔ اے جنتی نواب اللہ دا دیدار کرن گے، اللہ سانو بھی اپنا دیدار نصیب فرما دیں۔ آپ فرمان دینے جنتی نواب اللہ دا دیدار کرن گے تے جنتیاں ساریاں نعمتیں بھول جائیں گے۔ اینا سونا اللہ دا دیدار، ایڈا سونا میرا اللہ ہے نا، اللہ دے نور دیاں چمکاں۔ ایک دن موسیٰ علیہ السلام میں کھڑے پہ گئے نا، آندھنے یا اللہ میں توڑا دیدار کرنا ہے۔ اللہ پاک فرمان دینے میرے موسیٰ پیغمبر اے دنیا تے کسے آنکھ دینی طاقت نہیں، او میں نو ویکھ لوے۔ آندھنے اللہ نہیں میں توانو ویکھنا چاہنا۔ اللہ پاک فرمان لگے میرے موسیٰ پیغمبر او پہاڑ والے ویکھے نا میں ایک پردام ایویں نور دی چلک پہاڑ والے کرن لگاواں۔ او پہاڑ والے ویکھی اللہ دا حکم آ گیا۔ موسیٰ علیہ السلام بڑیاں چاواں دے نال اے پہاڑ والے ویکھن لگ پینے۔ اللہ پاک نے آئی اپنے چہرے تو ایک نور دا پردہ پیچھے ہٹایا۔ ایڈا وڈا پہاڑ جویں آٹا بن جاندے میں پیس گیا نا ریدہ ہو گیا۔ موسیٰ علیہ السلام بے ہوش ہو گئے، آندھنے اللہ سونیا سبحانہ کا اللہ تم پاکیں، لیکن جنت اندر اللہ ہر جنتی نوینی طاقت دے دیں گے، اللہ دا دیدار کر سکن گے۔ آپ فرمان دینے اللہ دے دیدار دوں بعد جنتیاں ساریاں نعمتیں بھول جان گیاں۔ ان سوال پیدا ہوندے او جنت ملنی کنانو ان سن لو تیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان آپ فرمان دے جنت دے اللہ پاک نے 8 دروازے بنا دیتے نے۔ جنت دے 8 دروازے جنہ وچوں 5 دروازیاں دا نام اللہ نے دسیا ہے، 3 دروازیاں دا نام اللہ نے نہیں دسیا۔ اللہ جانتا ہونا 3 دروازیاں دا نام کی، اللہ پاک نے 5 دروازیاں دا نام اللہ نے دس چھڑے آئے اپنے پاک محمد نو۔ لیکن اللہ پاک نے جنت دے اندر اللہ پاک نے اے درجے بنا چھڑے نے، پہلا درجہ دوسرا اے جنت دے درجے او تانو جان گئے، اے جہنم دے درجے تھلے نو جان گئے۔ اے جنت دا درجہ جرا پہلا درجہ ہوئے گا، اے سب تو پہلا اے پہلا درجہ، اے سب تو بعد اندر جنت جان والے اے انہاں واسطے ہوئے گا نا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے پہلا جنت دا درجہ، توجہ اے جنت دا پہلا درجہ ایندا نا اللہ پاک نے اے دار الخلد رکھ چھڑیا ہے نا۔ اوے سونیاں ایندے چے کون جان گئے اے جنت دا پہلا درجہ، ایندے چے کون جان گئے اللہ دے پاک پیغمبر جناب محمد۔ ایک وارا درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان اے جنت دا پہلا درجہ جندا نا دار الخلد، ایندے وچ عام لوگ جنتی ہون گے۔ جڑا دوسرا درجہ ہے نا
ایندانا اللہ نے دار السلام بنا چھڑے ایندانا دار السلام اوے سونے نبی جی اوے ساڑھے پیارے نبی جی اے درجے چے کون جان گئی اے دار السلام چے کون جان گئی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے دے اندر اے فقیر لوگ اے صبر کرن والے لوگ اس اندر چلے جان گئے اے جنت دا دوسرا درجہ جندہ نام دار السلام اے جنت دا تیسرا درجہ اندہ نام دار المقام اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے تیسرا درجہ اندہ نام آپ فرمان دینے اندے اندر کون جان گئیں اندے اندر مالدار لو جان گئیں جنہ اللہ دے راجے سخافتہ کیتیاں ہون گئیاں اے جنت دا تیسرا درجہ اے دار المقام اندے اندر اے سخی جان گئے اللہ نے جنہ نو مال نہیں دیتا اے مال نہ ہون دے باوجود اے صبر کر دینے شکر کر دینے اللہ دا گلہ نہیں کر دے اللہ نے جنت دا تیسرا درجہ اے دار المقام نواستے بنا چھڑے اوے جنت دا چوتھا درجہ جندانا آپ فرما دینے جنت عدن اوے سونے نبی جی اس جنت چے کون جان گئی اس درجے چے کون جان گئی آپ فرما دینے میری امت آپ بدلو جان گئی اللہ دی زیادہ بندگی کرنوالے اس درجے اندر غازی لوگ جان گئے غازی جان گئے اللہ دی زیادہ بندگی کرنوالے اس جنت اندر جان گئے اوہ جنت پنجمہ درجہ جندانا اللہ دے پاک پیغمبر جناب محمد ایک وارا سارے کہہ دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے اندانا اللہ پاک نے دار القرار بنا چھڑے ہیں دار القرار قرار دا میں نے موتیاں والا گھر اللہ دے نبی جی اندے چے کون جان گئے اے جنت دے پنجمیں درجے چے کون جان گئے آپ فرمان دینے میری امت آج جنہیں علماء ہوں گے میری امت آج جنہیں کاری ہوں گے جنہیں مولوی ہوں گے اے دار القرار اے جنت دے پنجمیں درجے چے ہوں گے اے جنت دا چھواں درجہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے چھواں درجہ جندانا اللہ پاک نے اے جنت النعیم بنا چھڑے آئے نا سونے نبی جی اے جنت النعیم چے کون جان گئے اوہ شام کوٹیاں سن لی تیان نال اللہ دے پاک پیغمبر دا فرمانے اس درجے اندر اے میری امت دے جنہیں شہداء ہونگے اے میری امت دے اے جنہیں پج پج کے آزانہ کہن والے اوہ نوجوانہ گالاں دین لگیاں تینوں شرم نہیں آندی اوہ شراباں پین لگیاں شرم نہیں آندی اوہ گانے سنن لگیاں شرم نہیں آندی اوہ کسے دی تھی پینال بکواس کرن لگیاں شرم تینوں نہیں آندی جے شرم آندی ہے تے آزان کہن لگیاں آندی اوہ شرم آندی ہے اللہ دانا لین لگیاں آندی اوہ شرم آندی ہے اندے یاد دانا لین لگیاں شرم آندی آپ فرمان دے نہیں اللہ پاک نہیں اے جنت دا چھواں درجہ اوہ جندانا جنت النعیم اللہ پاک نے اے شہداء دے نال جنہ میری امت آزانہ کئیاں ہون گیاں جنہ بابیاں نے جنہ نوجوانہ نے پاج پاج کے آزانہ کئیاں ہون گیاں ایتھے آزانہ کہہ لگیاں شرم آندی آندہ قادی لیندہ خادم تنخواہ او قادی لیندہ مولوی تنخواہ جی آزان میں ہی کہنی اوہ رو اپنے مقدرانوں اپنے نصیبانوں رو اوہ زون آزان کہنا ہے نا ثواب آپ
فرماندے نے جنت اندر میرا یار بلال آئے گا، ایندی گردن سب تو اونچی ہوئے گی، ایندے پیچھے پیچھے جننے بھی میری امت دے مؤذن ہون گے اینا دیاں گردناں سب تو اونچیاں ہون گیاں۔ آؤ فرماندے نے لوگی پہچان لین گے آ میرے پاک محمد دی امت دے مؤذن آ رہے ہیں، اللہ دا نام لین والے آ رہے ہیں۔ اوہ چھواں درجہ اللہ پاک نہیں اے مؤذنہ واسطے بنا چھڑے ہیں۔ اوہ جنت دا ستواں درجہ اوہ سن لیتے آن دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد ایک وارا سارے کہہ دیو صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے اللہ نے ہوندانا جنت الماوا رکھ چھڑے ہیں، اے جنت الماوا جنت دا ستواں درجہ ہے، اے جنت الماوا ہے۔ آپ فرماندے نے ایندے اندر میری امت دے شہید جان گے، میری امت دے صحابہ جننے بھی شہید ہوئے نہیں اے سارے جنت الماوا اندر جان گے۔ اوے جنت دا 8واں درجہ جن دانا جنت الفردوس جنت دا 8واں درجہ جندانا اللہ پاک نے جنت الفردوس رکھ چھڑے آئے نا۔ آپ میں صحابہ نہیں سی تلقین کر دیں میرے صحابیوں اللہ کلوں جدوں منگو جنت الفردوس منگو، اللہ کلوں جدوں منگو جنت الفردوس منگیا کرو، اللہ کلوں جدوں بھی منگو دل کھول کے منگیا کرو۔ آج کئی نوجوان میرے براؤ اے میں جملہ بول بن گئی یا اللہ رزق حلال دی دینی پمیں تھوڑی دینی تینوں کڑے مولوی نے آکھیا لے آؤ مولوی میرے کول جن نے آکھیا تھوڑی منگو رزق حلال دیں پمیں تھوڑی دیں اوئے میں کیوں آنا ہے رہندہ مطلب ہے تینوں اللہ تے یقینی تھوڑا چیز ایویں کیا گر مالکا اینا دے جنہ سمندر چے پانی نبی علیہ السلام دا فرمانے جنہ تو آڈا رب وڈا وڈی شائی منگو اللہ اللہ ساریاں ہر نے خواہش پوری کرتا پھر ایک باری آمین آتا اللہ جننے آنے سارا نو وڈیاں وڈیاں گڈیاں دے بے کے جمعہ پڑھنا ان کئیاں نے آکھنا بھی ساڑھے کول دے پیسے نہیں دے مولوی آئے کھبی جان عقل نامی مندے ہوئے مسبب الاسباب او قادر دے چھڑ دے اور دے سک دے اللہ دے خزانے پرے پہنے ان دے کلوں جدوں بھی منگو او جڈا تو اڈا رب وڈا وڈی شائی منگو اللہ راتی میں کہتا ہوں دینا جلسے دے گیا مندہ میں نے کہا صاحب گڈی کتھوں ماری ہو اینا بڑی تنز نال گڈی کتھوں ماری یعنی ان دا مقصد ہے کہ گڈی دا دے مولوی دا کی سی مولوی گڈی تیرے میں پہلا آکو سا میں تیرے پیوگر لئی میں نے کی آکھا بھی اللہ جدہ تو اڈا وڈا ہے اللہ جنوں جو دیوے جتھے دیوے وہ مرضیاں والا کسے نوں کی اختیار او جندے کلوں چاہے جو چاہے پیشاں لے سکتے ہیں اور جو چاہے دے سکتے ہیں ان دانا علا کل شین قدیریں میرا اللہ ہر چیز تے قادریں جنوں چاہے اللہ چاہے تھوڑے پڑے والے نومی اللہ دنیا تے نا چمکا دے او میرا مالک چاہے بڑیاں مفتیانوں اور بڑیاں تقوی لوڑنوں اللہ دی قسمیں لوکی اگے بے کے گل سنن بھی تیار نہیں ایتھوں ثابت ہوندہ ہے واتو عزو منتشا واتو ذلو منتشا جنوں او چاہے عزتاں دے جنوں چاہے ذلیل کرے کسی دا کوئی اختیار نہیں نبی علیہ السلام نے فرمایا جنت دا 8واں درجہ کینا ہے سارے بولو گا ڈرنا نہیں الوداعی خطبہ جمعہ پتہ نہیں اگلے سال ازائتے ہونے کے نہیں
دو چار منٹ اتے ہو بھی جان تے اج مینوں ٹائم دے چھڈ جنت دا 8واں درجہ ہے جندانا سارے بول کے دسو جندانا جنت الفردوس صحابہ نے سونیاں دے تے کنا جانا کہو سبحان اللہ سونیاں جنت الفردوس تے کنا جانا ہے آپ فرمان لگے جن اللہ دے نبی ہون گے سارے جنت الفردوس تے ہون گے جن اللہ دے نبی ہون گے اے سارے جنت الفردوس اندر آپ فرماند نے سارے نبیاں تو تے اللہ نے میرے محمد دی کوٹھی بنا دیتی ہے ساری جنت دے اوپر جنت الفردوس دے اوپر اللہ پاک نے میرا محل بنا چھڑیا ہے جندہ نام مقام محمود ایک صحابیاں دے سونیاں جے نبیاں نو ملنا ہوئے اسی نبیاں نو ملنا ہوئے کیا ملاقات اللہ کرا دیں گے آپ فرما دینے ہاں میرے صحابیوں جندہ دل کرے گا میں نبیاں نو ملا اللہ انبیاء دیاں ملاقاتاں بھی کرا دے گا انبیاء دے نال ملاقاتاں ہو جان گیاں نال نبی پاک فرمان لگے میری امت دا عالم بامل میری امت دا دین پھیلان والا میرا امت دا عالم میری جنت الفردوس اندر اللہ انہاں نوں بھی جگہ عطا کر دین گے اوے سن لے تیان دے نال ہن ثابت ہون پتہ اے کرنا ہے اوے کڑے کڑے کام کرن دے نال اللہ جنت دین گے کڑے کڑے کام کرن دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان اور دو دن اللہ سن لو شاید کہ اتر جائے کسی کے دل میں میری بات آپ فرمان دینے میری امت والے میں دسی جانا جنت کی نانو ملنی آپ فرمان دینے سب تو پہلا میری امت دا مقدرہ والا بندہ جرا 5 ٹائم دا نمازی اوے سونے آئے سمجھ میں اندر جن نمازی بیٹھے وہ آپ بھی سوچ لینا اے جنت کنہ لی اللہ نے بنا چھڑی آپ فرمان دینے میرا امتی نمازی اے وضو کر کے آپ فرمان دینے وضو کر کے اے دعا پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ آپ فرمان دینے منو اللہ دی قسم اللہ پاک والوں غیبی آوازاں دی میرے بندے نماز پڑھنا آگیا ہے وضو کر لے آئی میں تیرے وعدے جنت دے 8 بوے کھول دیتے جنت دے 8 بوے کھول دیتے نہیں اور مقدرہ والا کون ہے جن دے واسطے اللہ پاک نے اے جنت دے 8 بوے کھول دینے نہیں آپ فرمان دینے المرات اذا صلت خمسہا آپ فرمان دینے جے میں جہنم چے بھی ویکھے آسی اے بہتیاں بیبیاں اللہ نے پٹھیاں لڑکا چھڑیاں سانن آپ فرمان دینے ان جنت دی باری آئی آپ فرمان دینے میری امتیاں او عورتاں جنہ 5 نمازاں پڑھیاں اپنے وجود دی حفاظت کر لیندیاں نے آپ فرمان دینے اپنے وجود دی حفاظت سرکار دا فرمان رمضان دے رو دے اپنے خامن دی فرما برداری آپ فرمان لگے میری امت دیاں اور تو سن لو میں محمد دسی جانا جنہیں کام کر لے اللہ جنت دے 8 بوے کھول دے مضمون تے بڑا لمبا مضمون ہے بس جنہ کو سنا لے اللہ قبول فرما لے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین